لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير اللهم صل على محمد وآل محمد صلوات ماشاءاللہ ایک فرمائش ہے سائیں حکم دور پہ پڑھ دو بسم اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مل کے صلوات پڑھو محمد دی ذات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات باواد بلند صلوات الذي قيل في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين مل کی صلوات پڑھو محمد دی ذات قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین صلوات سکھر آلے ہوں مولا تھنو بڑے رنگ لاوے بڑے خلوص نالے پھوڑی بچھائی گئی انہا مجلساں دا مقصد شوبازی نہیں میری خوش نصیبی اس تو ہے جو سارے سننے والے بندے بیٹھے تے سونے دی قیمت سراف پہندے لکھے پڑے لوگ ہوئے تے دل کر دے پڑھن تے مجلس میں اتنا وقت پڑھنی جتنا تسا سن سکنا اگر تسی صبح تک بہ سکے تو میں پڑھدا رہا تے میں بوجھ بنن والا بندہ بھی نہیں تسا چاہندے پے ہو سو میں سٹیج چھوڑ انہاں مجلساں دا مقصد شوبازی نہیں پوری کائنات وچ منبر محمد تے کھڑو کے سندر یہ پیادہ غلط بیانی کرا میرا قتل واجب جڑا مننے نہیں ادا پیو کوئی نہیں
جا کے بانا نہ دو بے قدرے لوگ نہیں پہ پڑھتا بڑے باذوق لوگ بیٹھے پوری کائنات وچ میرا حسن ہے جا سونا امام میں جندی امامت شک کوئی نہیں جا کے بانا نہ دو حسین جی میں میرا دل پہ کر دے میں ہی میں پڑھا نہ کنجوسی کرے سا نہ کرن دے سا پوری کائنات وچ حسن ہے جا سونا امام میں جندی امامت شک کوئی نہیں اتنا معصوم امام ہون دے باوجود اتنا معصوم امام ہون دے باوجود حسین دا امام علی دا امام نہیں وسدے رہو بھائی سکھر والے حسین جا لارا امام جندی امامت نبی ناز کریں دے اتنا معصوم امام ہون دے باوجود تے نبیاں دی لج رکھی اتنا معصوم امام ہون دے باوجود سجاد دا امام حسن دا امام نہیں سجادے جے عبادت گزار امام جدی عبادت تے ملائک ناز کریں دے ایڈا عبادت گزار امام ہون دے باوجود باکر دا امام حسین دا امام نہیں باکر جعفر دا امام سجاد دا امام نہیں لے آؤ قرآن میرے سر تے رکھو علی ہے جے امام جڑا اپنے پیو دا بھی امام ہے اپنی ماں دا بھی امام ہے حیدری محمد فرمائنے اگر تیری ماں زندہ ہے تو قدم چوم وس دے رہو بھائی اگر وفات پا گئی تو قبر دی مٹی چمکے آگ تیری مہربانی تے حلال دجائے میرا علی امام سبحان چونکہ بعض اوق لوگ بیٹھے ہو میں اپنی پوری زندگی دی محنت تے قربائی پڑھنا چاہتا سائن بولو بولے سندھ گزرین میں تو کسی دی جتی دی خاک برابر بھی نہیں میرے تو جتنا دائیں نے وہ زہرا دیاں دیاں اور تو سلوگن دیاں دعاں میری ہزار مدد صرف تھوڑی دعا دا محتاج محمد نے اعلان کیتا جڑا میرا بھرا علی دیا وردی اطلاع دے سی میں منہ منگیا انعام تے جنت دا ٹکٹ دے سا بندے دوڑ پہ کوئی 18 میل 12 میل 9 میل 6 میل سکھر والے جڑے بہوں بڈڑے آئیں جڑے بہوں بڈڑے آئیں جڑے بہوں بڈڑے آئیں 3 میل توڑی گئے جاگ دے بیٹھے ہو سبحان ایک صحابی ہے جنی کمر وانگو نون دے جھکی ہوئی ایک وڈے قد بندہ کیا دا سلمان عقل ٹھیک ہے علی آمنے مدینے چ توڑے دا آسمان دا کیا خاموش تو سا محمد تے علی نو صحیح اکھ نال ڈٹھا ہی نہیں بس دے رہو بھائی تھوڑا جا جاگ کے آج علی مدینے درا نہیں آونا جلی اپنے اصلی وطن تو آج اس ملہ نے محمد و اہل بیت محمد انہوں سنجاتا ہی نہیں انہا سیدہ دا اصلی وطن عرش انتظار نہ کراوا غبار پھٹے علی دا گھوڑا پرواز کریں داند محمد اعلان کیتا جڑا میں کوئی اطلاع دے سی میں انعام دے سا جنت اور منہ منگے انعام ایک بہادر سکھر آلیوں میں بے قدریں لوگ نہیں پہ پڑھ دا ایک بہادر قدمہ دا چنگا ترکھا قدمہ دا ابال قدم چاہ کے محمد دا سلام کر کے دے کائنات دا رسول مبارک کو بھی برا آ گئی رسول فرمانے دینا جنت دینا لیکن یہ 10 ڈٹھا کہیں جدو محمد آکھیں نو ڈٹھا کہیں انہیں سر جکر کر فرمانے نو 10 ڈٹھا کہیں آکھ لگا جیو نہ آکھا بندے دا پتر بان ڈٹھا کہیں انہیں آکھا جیو تھوڑا سلمان نہیں اے جناب بابا تھوڑا سلمان رسول فرمائیں دے سلمان ڈٹھا ہاں سلمان نو بلاؤ سلمان قریب آ گیا جڑے لوگ ذاکر گھر بیٹھے ہو انصاف تھوڑے تھے سلمان قریب آیا محمد آدن سلمان میں جو اعلان کیتا دشمنت تینو جنت دی لوڑ نہیں سلمان مسکرا کیا دے مولا نہیں انہاں کیا حد نہیں ہوگی میں اعلان کیتا تینو لوڑ نہیں مولا کوئی جنت دی لوڑ نہیں کیوں نہیں لوڑ جناب سلمان آدن میں اس واسطے جنت نہیں منگدا میں خاتون نے جنت دا نوکر واہ بھائی واہ سلمان میرے کلو جنت منگ دے اے بہادر میرے کلو جنت منگ دین سارے بہادران دا ویکھ کے محمد دی بارگاہ سلمان پیا دن اے جان دہل پہچان دے نہیں
یہ جان دے ہیں پہچان دے نہیں تے تیرے قبضے وچ دارین اے جنت دے متلاشی واسطے کافی دین سائیں میں وزن دین چلوے اگر مولا انہاں نو جنت عطا کرو بہادراں نو جنت عطا کرو انہاں واسطے بہت بڑا دین اگر تسی بہادراں نو جنت عطا کرو انہاں واسطے بہت بڑا دین ہے وزن دین چلوے انہاں واسطے بہت بڑا دین ہے سلمان تو جنت کیوں نہ کھلدا سلمان دے مانا کرا میں نوکر ہاں اس بی بی دا جاندے پتر دا نام حسین کتنا پر درد نہ بس دے رہو یار تھوڑی زندگی گزر گئی ہے اس بی بی دا جاندے پتر دا نام حسین تے میڈی اوڈی جنت وہ گھر آ گئی جڈا چاچا سڈیا سین میری مجال بابا میری ہزار مجال مولا تھانو وڈے رنگ لاوے او سندھ والے او حسین تھانو وڈے رنگ لاوے بس میری محنت پوری ہو میری مجال ہے بابا نام حسین تھوڑے سنن تو صدقے بھائی کیڑے درد والے لوگو تے میڈی اوڈی جنت وہ پرانے لوگ جڑے بیٹھے ہو نا گھر آ گئی جڈا چاچا سڈیا میری مجال ہے میرے جوان بھائیو اور تھوڑی زندگی دراز ہوئے کتنے مخلص لوگ ہو حسین دی جتی دے صدقہ تھوڑی زندگی دراز ہوئے فرما دل مانا کرا کتنا پر درد نہ ہے کوئی میری محنت نہیں نہ تیرا کوئی یہ تیری ہمت یا جرت ہے بقول شاعر آیا ادھر یہ نام ادھر آنکھ تر ہوئی لکھے پڑے لوگ بیٹھے ہو بادب لوگ بیٹھے ہو آیا ادھر یہ نام ادھر آنکھ تر ہوئی پانی کو کتنا پیار ہے اب بھی حسین سے اچھا صبح اگر تھوڑا دل ہے تو میں ایک وین چ پڑھا میرا ارادہ نہ مسائب پڑھن دا سارا دن سر تے قرآن رکھ کے آدھی تسا نہ مارو او میری ماں چکیاں پی پی پالے بس دے رہو بھائی شہیدوں میں کوئی اجازت اور میرے جوان ہے نا اجازت سارا دن مری دریا زیدی صاحب فرمائیں دن حسین دا غریب آ جاندے 6 قاتل والگ پچھلے سادہ دے کیوں نہ مرے دے کوئی قاتل آ دے اللہ لعنت کری تو آ دے من کے غریب نو مار
جدا میں مارن وینا تو آدھے باغی نو مار جدا میں مارن وینا کدی بطول منہ پہ چمدی کوئی آدھے جدا میں مارن وینا کدی محمد زلفہ پہ چمدے کوئی آدھے جدا میں مارن وینا کدی علی پیار پیا کریں دے شرما کے نہ رو یار این رو جی میں شام غریبن ولی دیئے دھیاں رونین اللہ واسطے شاہ جی میرے بزرگوں اجازت ایک وین کے پڑھا یہ تو برداشت کریں میں تھوڑا مہمان ہاں ہکو جواب دے توڑے جتنا مری والا کمزور ہوئے کوشش کریں دے کشتی جاتے میں بچ لے آؤ قرآن میرے سر تیرے کوشمر روایت کریں دے سارا دن مریندہ رہے غریب اف نہیں کی بولے تو کہڑے ویلے قاتل دے ہاتھ یاترا کیا دے اجا نمار اجا چٹا دیئے میری بھین دروازے تے یار ماتم کیوں نہ کریں گے سارے مذہب سیدہ دے اجا نمار اجا چٹا دیئے اجا نمار حوصلہ بھائی اجا نمار سکھر آلے ہوں خیام دبوے تو آدھی ہے جیویں کون دینی کسوان اکبر دیاں قاتلان دیاں منتا نہ کر تو تا انسان ہے شبیر دا مسائب سن کے دیواراں بھی رو دیاں یہ جڑا کل دا دن گزرے اجے تا حسین اپنے بھرانو دفن کر کے واپس ولے جوانو اللہ واسط حسین دا قاتل روایت کرے دا جدا میں 12 ضربہ چلائیں الغریب اف نے کیتی منو مولا دی قسم سوائن تے مجلس مکوائن دی شمرا دا جدا میں 13ویں ضرب چلائیں غریب دے لب حلن شمرا دے میں سمجھے شاید بد دعا پہ کریں دا شمرا دے میں خنجر زمین تے رکھیا کل لا کے سنے ترائیوری آکھس عباس عباس میں کلا پیا مریدہ عباس میرا ریاک یار ماتم کیوں نہ کر انج روہ جی میں شام غریبان ولی دیئے دیئے رونی ہیں جی بس دے ہاتھ میں سبحان اللہ بتا بس دے رہا ہو سندہ لے ہوں آنکھے ویلے نہ ماں کو یاد کی نہ پیو کو یاد کی شمر آدھے میں کل لا کی سنیا تراویری آکھیا سباس عباس میں کلا پیا مرینا دریا دی کندی تو آواز آئی ہے تیری چپ کھا گئی یہ اجازت دے تو میں ایک بند پڑھا جی بات ڈرائیور آنکھیں سباس جواب آیا کیا ہر منزل پہ ہاتھ بن کے نہ مجبور زیادہ تے مڈی چپ دے وچ وہ آہو لے گیا حیت برکا آن دی ہون جنہاں دے سینے ڈک جو نہ ماتم نہ کر تاجی راضیہ دے ماہر منزل پہ مر جا سو یار قتل تھیا اے حکمہ بھڑ برادا ہن سنتا نے پہیا دینی غازی ہاں پتر بیگانی دیو میری کو جی بے آکھیا ہر منزل تے
گیا حیت برکان یار ہاتھ پیار جنہ دے سینے دکھ دو نا ماتم نہ کرن غازیات ماہر منزل سے قتل تھیا حکم بھن برادہ ہن سنتا نے پہیا دلی غازیہ پتر بیگانی ہن سنو تہنے حاصلہ میری قوم دے جوان ہن سن تہنے جڑے پرانے لوگ بیٹھو ہن سن تہنے پتر دے جی بابا جی سیدہ دے بھین بھرا دا حکم کیا سیدہ میں توڑے ساری زندگی پڑھدا رہا تو ساری زندگی روندا رہا سکینہ دی جھنک دا مول نہیں یقیناً آج دی رات علی دیاں دھیاں آئیاں بیٹھیاں آکھیا ہر منزل تے ہاتھ بن کے نا مجبور زیادہ تے میری چپ دے وچ وہ لے گیا حیت برکان بابا او جوانو ایک منٹ سائیں اللہ واسطے میں کوئی اجازت جے تھوڑا دل روون تے اولاد بطول کو معافی مانگ کے ایک وین پڑھدا جے تو برداشت کریں میں سیدہ دیاں جتیاں دا نو کراں میں زندگی کوشش کرے نا جو میں سخت روایت نہ پڑھاں لیکن زین العابدین فرمائیں جیڑا ساڈے مصائب تے پردہ پاوے ساڈا دشمن میں پیادہ لٹیاں گئیاں زہرا دیاں دھیاں مل گئے نا زیور جدے سارے زیور پا بیٹھن زارا دی دیا دیے مائیاں میرے بد ہاتھ بی بی آدھی میں تھوڑی منت کرے نہیں ہے میرے براد قاتل پہ آدن ہر مستور نو کڑیاں پوا کے غازی دی لاش کو لو گزارو او غازی دے مریداں بی بی آدھی میرے بدے اچھا دی قدر کرائے جدا غازی دی لاش کو لو گزرو میں زینب منت پئی کرے نہیں ہے کوئی مستور اچھا وائن نہ کرے تیرا دل رومنٹے تو میں مسائب پڑھ دا سندالیاں منو محمد دی عظمت دی قسم ہے ساریاں مزدوراں ٹر پئیاں ساریاں چپ کر کے لنگ گئیں لے آؤ قرآن میرے سر تے رکھو جدا ساریاں ٹر گئیں سندالیاں آخر تے 4 سال دی بچی ہے جہاں کنا چرات پہوانی جدا چاچا دی لاش تے آئیے زخم چم کے آدھی تو تا پانی گھنڑ آیا ہوئے میرا برا منگدا ٹری ہے بس دے رہا تیاری کرو بھائی بی بی آدھی تو تا پانی کھننا میڈا برا منگدا ٹریا سکینہ اے جی وین کیتا ہے کربلا دی زمین نو بھمبایا غازی آدھے ساریاں چپ کر کے لنگیاں ترنی کیوں بی بی آدھی جتے رشتہ ہوئے روون بھی اتھیا غازی آدھے تیرے روون دی وجہ بی بی آدھی چاچا میں ہون بھی روون ہے میں شام اچ بھی روون ہے میں زندان اچ بھی روون ہے میں قبر اچ بھی روون ہے میں معاشر اچ بھی روون ہے غازی آدھے او کیڑا درد ہے جیڑا ہون بھی روون ہے گلیاں چ روون ہے زندان اچ روون ہے قبر اچ روون ہے معاشر اچ روون ہے ہن جنا اٹھ کے ماتم کرنا میں دعوت پہ دینا جڑا چاچا کہ او کیڑا درد ہے باندھی باندھی زمین تے بہ گئی چاچے دے قدماں تے ہاتھ رکھ کے میری سینا دی اکبر دی جاگیر دے وچ وہ میں کو
شمر تماچے مارے میں پیو دی لاش ماتم کرو یار سارے آنکھو ہے سکینہ نبا میری سڑا دی اکبر دی جاگیر دے وچ وہ میں کو شمر تماچے مارے او میں پیو دی لاش کو ہاتھ لایا میرے زخمی تھے رخ چاچا میرے دور لگے بی بی آدھی اکبر دی بڑا ارمان آئی جاگیر دے وچ وہ میں کو شمر تماچے مارے او سکھرا لے جرم کیڑا بی بی آدھی میں پیو دی لاش کو ہاتھ لایا میرے زخمی تھے رخ چاچا میرے دور لگے واسطے نہ دیو سین دا واسطہ تو میں پڑھا نہیں آدھا پیا اکبر دی تھوڑے جیڑی غریب بہن ہوئے نا جاگیر دے وچ وہ میں کو شمر تماچے مارے میں پیو دی لاش کو ہاتھ لایا میرے زخمی چاچا میرے دور لگے بس بابا اللہ تھوڑا جا حوصلہ سبحان اللہ عمالی نکن فرمائیں دن بڑے بازاوق لوگوں جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان ہن تیرا اپنا نصیب ہے انج رو جی میں شام غریبن ولی دیاں دھیاں رنیاں میری مزال تماچے مارے تے میں پیو دی لاش کو ہاتھ لایا میرے زخمی علامہ علی نقی فرمیندن جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان یہ صبر کرو تو میں شعر پورا کرا پیر کمبر شاہ بہت سیدہ ہوں جب کبھی کروٹ بدلتی جتھے باسو میرے حق کی دعا کرے آئے جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان حوصلہ ایک منٹ حوصلہ جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی واہ بھائی واہ جیو سندھالے ہوں جیو میری قوم تے جوانوں بی بی دا صدقہ بخود
مجال بابا جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی. حوصلہ، ایک منٹ بابا میری مجال ہے. جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی. علامہ علی نقی فرمائیں کتنی حسرت سے کہا کرتی تھی پانی دیکھ کر. تھوڑے سنن تو صدقے بھائی کتنی حسرت سے کہا کرتی تھی پانی دیکھ کر. اے چچا آ جائیے اب تشنگی جاتی رہے. چاچا میری طرح واہ بھائی. جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی. اور کتنی حسرت سے کہا کرتی تھی پانی دیکھ. اے چچا آ جائیے اب تشنگی جاتی. حوصلہ. نہایت منظور نظر لوگو بد نصیب آکھے جڑی زہرا دی اولاد دے غم وچ نہیں وستی. میری دعا ہے آپ نے جذبات تے کنٹرول کر کے، چونکہ میں مجلس نو ادھورا نہیں چھوڑنا چاہتا. میں مجلس مکمل، چونکہ سیدہ دا حکم ہے، سیدہ نال سادہ پیار ہے. جیڑا اولاد بطول دی عزت نہیں کردا او دا جیون حرام ہے. جیڑا اولاد زہرا دی عزت نہیں کردا او نسل حرام ہے. چونکہ ساڈا انہاں سیدہ نال تساں مومن نال پیار ہے. ساڈی زندگی تھوڑے نال ہے، تھوڑی ساڈے نال ہے. مولا انہاں سیدہ نو آباد رکھے. ساڈے بزرگاں نو قبلہ زیدی صاحب نو جیڑے اتنا اہتمام کریندے اور حسین دی پھوڑی بچھیندے. جنہاں لوگاں بھی حصہ لیا زہرا دے پتر دے ذکر وچ، حسین انہاں نو وڈے رنگ لائے. جیڑیاں اکھاں حسین دے غم وچ وسدیاں انشاءاللہ دنیا دے غم وچ نہ وسن. میں مسافر دی دعا ہے نہایت منظور نظر مجلس ہے. میری امید تو بہت زیادہ پہ سن دیو. اپنے جذبات تے قابو. ایک ہنجو پوچھ کے اچھی جی صلوات پڑھو. اچھا میرا خیال ہے ایک دو نویں جے قصیدے اگر تھوڑے پروگرام وچ ہوئے تو میں پڑھا. نہ سارے بولو تو تاں نہیں تو دعا. تن کے کا سہارا بھی نہ ڈھونڈ. کل زمے دکھ میں تن کے کا سہارا بھی نہ ڈھونڈ. آسرا وہ نہیں لیتے جو علی رکھتے ہیں. ہن میرا خیال تے ہے جو میں قصیدہ پڑھا جو سارے دا ارادہ ہوئے تے ایک اچھی صلوات پڑھو میں تاں پڑھساں قصیدہ. ذرا سن کہانی علی دی، کہانی علی دی. ذرا سن کہانی علی دی، کہانی علی دی. ذرا سن کہانی علی دی، کہانی علی. بڑی توجہ ہے. ذرا سنا کہانی علی دی، کہانی علی دی. ذرا سنا
آیت نہیں بیٹھے لکھے پڑے حضرات ذرا سناوا کہانی علی دی سکھرا لے میں اگر تعریف علی دی کراؤں آکھنا جعفر تیار علی دا مرید مریداں دا حق بن دے پیر دی تعریف کرنی ہے کوئی وڈی گل نہیں اندے گل ہے نا انہاں آکھنا مرید اگے بھی پیراں دی تعریف ہر مرید دا حق بن دے سید مزمل حسین شاہ مولا دا بہت بہترین اور نامور ذاکر جڑا تساں ہن سماعت فرمایا ہے سید مزمل حسین شاہ تعریف کر دے تو آخنا مزمل حسین شاہ علی دی اولاد دا حق بن دے پیو دی تعریف قصیدہ پڑھنا انجی دی گل نہیں ہوندی قصیدہ پڑھن دا مقصد یہ ہوندا جو بچے نو بھی قصیدہ پڑھ دیں تھوڑی سارا یاد ہو جائے ایو جی پبلکی دل کر دے پڑھن سے زیادہ شوق بھی نہیں امام حسین دی قسم ہے تھوڑے خلوص دی گل ہے میں تعریف کراؤں آکھنا جعفر تیار علی دا مرید مریداں دا حق بن دے پیر دی تعریف کوئی بڑی گل نہیں مزمل حسین شاہ تعریف کر دے آکھنا علی دی اولاد دا حق بن دے پیو دی تعریف کرے اس 15ویں صدی دے نائل ملا نو دسنا چاہنا نہ میں تعریف پہ کردہ اپنی زبانی نہ مزمل حسین شاہ ممبر محمد تے کھڑو کے بے قدرے لوگ نہیں پیادا بار بار یہ پیادا ذرا سن کہانی علی دی کہانی علی دی ذرا سن کہانی علی دی بڑی توجہ علی دی رحمان کر دے نالے قرآن کر دے مدح خانی علی دی بہت مہربانی تھوڑی زندگی گزر گئی قصیدے سن دے جڑے لوگ مسیت تے ہاتھ رکھ کے آئیں جو جعفر تیار نو داد نہیں دین کنجوس بندہ اتنے آندا ہی کوئی نہیں کیونکہ کنجوس غلام تے سخی امام دا جوڑ ہی کوئی نہیں سکھر والے مولا تھانوں وڈے رنگ لاوے ہر بندے دے متعلق پوچھا ویندا ایندا بچپن کیویں گزریا شباب کیویں گزریا ضعیفی کیویں گزری بے قدرے لوگ اج نہیں پیا پڑھدا تھوڑی زندگی گزر گئی علی دے فضائل سن دے آؤ میں تانوں کائنات دے امیر دی سوانح یا سناواں پچایا نہ کہو شیر جلی دا پچا بڑی توجہ نے آجو شیر جلی دا ابو جہل تو پوچھ لے بچپن علی دا خیبر تخندق آدو بدر تو پوچھ لے جوانی علی دی بہت مہربانی مولا رنگ لاوے تھانوں پھر پڑھ دے بہت مہربانی ہے یا علی تھانوں وڈے رنگ لاوے ناراض نہیں ہونا وقت بہت تھوڑا ہے پڑھنا میں ڈھیر سارا کیڑی بی بی دا قدم اٹھے اسد دی ماں اسد دی شرافت دا بھرم حضرت عمران دا حرم سخاوت دی حاتمت اسم دی فاطمہ سونے دی قیمت صراف پائندے آج دی مجلس جاج تسی ہو محنت کنجوسی نہ کرے سن نیاز بطول زین بیدار روین علی دی ماں آئی دیوار مسکرائی دیوار تبسم کیتا سعودیہ حکومت ٹل لا رہی ہو نشان مٹ جاوے کوئی حاجی بیٹھے تو گواہی دے نشان نہیں مٹ سکے اندے گل شیر پڑھن لگا نیاز بطول بڑی توجہ علی تے خدا دا کرم ویکھیا ہے علی تے خدا دا نیاز بطول بڑی توجہ کیا تے دیوار کعبہ دخم ویکھیا نشانی علی دی
جناد علی امام ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری تھوڑی زندگی دراز ہوئے سکھر مدینے والے سید نہیں ویدے جی کول پیسہ بہویں ہو سکھر والے مدینے والے سید حیثیت نو نہیں ویدے نیت نو ویدن توڑے رنگ دا کالا ہوئے ذات دا بشی ہوئے زبان چ لکنت ہوئے ہونٹ موٹے ہوئے خلوص نالا ونجے ملکہ تطہیر چاچا بلال کر کے بلندی کہ بات نیت تل دیئے نا تھوڑا جا جا کے بابا بھائی لطفی تاؤں دے جو سنن والے بندے بیٹھے لو شیر میں پڑھے ہیں پورے قصیدے نو اس واسطے دعا دیتا ہے اس شیر دی خاطر رسول معراج تو واپس آئے مسجد نبوی دے منبر تے بیٹھے مدینے دے لوگ آدن یا رسول اللہ گیا جو ہے تیرے نال بولے کیویں بیٹھا کیویں گلاں کیویں کیتیاں کیڑے لہجے وچ بولے بول تے سکدا نہیں بول پوے تے اللہ اللہ لینا آندا نہ بولے تے میزبانی وچ فرق نہ بولے تے میزبانی وچ بول تے سکدا نہیں تھک تے نہیں گئے نہ بولے میزبانی وچ فرق بول پوے تے اللہ لینا آندا تو جو گیا تیرے نال بولیا کیویں اللہ کیڑے لہجے وچ بولے جڑے لوگ شہری نال پیار رکھ دیو جتھے باسو میرے حق کی دعا کرے سو کائنات دے رسول نے امیر المومنین دا ڈٹھا فرمائیں یا علی نالا علی نالا علی منبر تے این براد موڈے تے ترک کے محمد آدن مدینے دے لوگوں ہن پوچھو میں دساں مدینے دے لوگ آدن یا رسول اللہ گیا جو ہے بولے تیرے نال بولے کیویں بیٹھا کیویں گلاں کیویں کیتیاں کیڑے لہجے وچ بولے براد موڈے تے ترک کے مدینے دے لوگاں نو کائنات دے رسول پیا دے میں بہوں دیر بیٹھا ہاں پر دے کولے میں بہوں دے اللہ واسطے توجہ پر دے کولے او لیتا کا مثلی شعر بھلا کی بقولے میرے نال خالق نے گل بات کی تھی ساری زبانی پیچھے پیچھے دور دے خدا واگے پیچھے پیچھے دور دے خدا واگے بندیا پیچھے پیچھے دور دے خدا واگے بندیا پیچھے پیچھے دور دے خدا واگے بندیا تینوں بھی جھکنا پاوندا جے حسین نہ آندا تھوڑی زندگی ہوے یار نعرہ مارو نا جی میں علی بلند حیدری سار دے کے دین کونجے سید بچان دلا سار دے کے دین کونجے سید بچان دلا سار دے کے دین کونجے سید بچان دا تینوں منظر اچ جمنا پاوندا جے حسین نہ سجا لیا ولائے مرتضیٰ سے زندگی جس نے سجا لیا رسول پاک سے پوچھو وہی بندہ حلالیا یا علی تھانو وڈے رنگ لاوے بھائی بہت مہربانیاں حسین دے بچپن دا زمان بڑے باز آخ لوگ عید دا دیاڑ حسنین آدن نانا بس فضائل ختم مسائل یہ گل خلوص دی ہوندی ہے کوئی ذاکری فن نہیں جڑے حسین دے ذکر نو فن سمجھدے نے انہاں دے ذہن غلط ہیں یہ خیرات ہے حسنین آدن نانا فرمائیں جیو میرا لاڈلا حسین حسنین آدن نانا سارے دیاں سواریاں ساڑی سواری کوئی
سکھر والے نہایت مقبول مجلس ہے اور یہ وائن خصوصاً مینوں مسافر شام عطا کیتا ہے. وہ وائن میں تھانوں سناؤن لگا. ہر اہل اولاد سنی ہے یا شیعہ ہے؟ نانا سادی سواری کوئی نہیں. حسنین جی براق منگا دے نہیں. آلہ نسل دا گھوڑا نہیں. حسنین آدن بس ساڑی عظمت نو ویک تھوڑے سنن تو صدقے بھائی جس شان دے تیرے پتر نا نانا ایہو جی سواری اج مدینے دے لوگ آکھن واقعی حسین بڑی عزت دا مالک. کائنات دے رسول نے پوری کائنات وچ نظر ماری. لے آؤ قرآن اس ملہ دے سر تے رکھو. محمد جے نبی نو زمین تے بانا پے زمین تے بہ کے آدن حسنین تھوڑی شان مطابق میرے تو چنگی سواری اللہ بنائی نہیں. حسن سجے موڈے تے کھبے موڈے تے میرا مظلوم حسین. مسجد نبوی تو لائے کے زہرا دے دروازے توڑی محمد 70 پھیرا. حسنین آدن نانا دوجیاں سواریاں دیاں واگن ساڑی سواری دیاں واگن سکھڑا لے آؤں منو محمد دی عظمت دی قسم ہے. رسول نے واللہ دیاں زلفاں دی جیڑے پاسے حسنین دا دل کریں دے مولوی صاحب اسے پاسے رسول موڑ وین. آغا صاحب شادی اللہ واسطے میری گل ذہن چ رکھا ہے. جیڑے پاسے حسنین دا دل ان پاسے محمد رخ کروں. میں ایویں چاکھاں کائنات دا نظام زہرا دے پتراں دے ہاتھ وچ. واہ بھائی واہ مولا تھانوں وڈے رنگ لائے کیڈے درد والے لوگ ہو. گرمی دا موسم بی بی فضا اچانک دروازے تے آئی. صبح محمد دی کیڑی حالت تے پنگھر آئے. جد رسول دی حالت دٹھی ہے چٹی ڈاڑی ہے فضا دوڑی ہے زہرا دے حجرے چاہ کے آدھی ہے تیرے پتر تیرے پیو نو تکلیف پڑے. اور چٹی ڈاڑی والے بزرگو میری سائن مسلے تو اٹھی علی دے حجرے چاہ کے آدھی یا علی بے شک تانو پتر پیارے لیکن مینو بابا دادا پیارے. میں بطول تیری منت کرنی ہے پترا نو اپنی موڑ تے چاہ میرے بڑھڑے پیو نو تکلیف نہ دے. سبحان اللہ. بس تھوڑا تھوڑا مزاج رلان دیا. اچھا بی بی آدھی بے شک تینو پتر پیارن لیکن مینو بابا ڈاڈا پیارا. میرے بڑھڑے پیو نو تکلیف نہ دے. علی حجرے چو نکلن بڑے درد والے لوگ دروازے تے کھڑ گئے. محمد پترا نو چاہ کے دوڑ دے. لے آؤ قرآن میرے سر تے رکھو. محمد دے روب تو علی بول نہیں سکیا. میں اشارہ کر کے فرمانے لے آؤ. میں زندگی چ بے ادب تو پڑھیا کدی نہیں. فرمانے لے آؤ. حسنین آدن نانا لہا. محمد نے اپنی سفید ریش والا او سونا چہرہ پتران دے پاس. حسنین ہن راضی ہو؟ نانا ہاں تا راضی. اپنی مرضی نال لاندے ہو؟ نہیں. بات کہیں آنکھیں نہیں لے آؤ. حسنین آدن نانا سامنے ویک بابا جھنکیں دا پیے. جد آنکھیں نا سانو بابے جھنکے سکھر آلے ہوں جتنے بزرگ بیٹھے ہو محمد دیاں ہنجو تر پئیں. سجے موڈے تے حسن سجے موڈے تے حسن کھبے تے حسین. حسن دا اشارہ نہیں کیتا. حسن دا اشارہ نہیں. حسین دے جسم تے ہاتھ رکھ کے محمد رو پئے. علی نو مخاطب کر کے انہوں حسین تو مخاطبن انہوں علی نو. رسول آدن اس راز دے وچ نا دخل دے تکلیف
نبھویسی سیدہ دے آج اے از میدہ نانے کو کال نانا چاز یار حق آج اے از میدہ نانے کو کال نانا چاز حسن دینا حسین خوشیاں دے اتھو ٹر ونجنئی پردیسی سیدہ دے جے کو میں آج مور تے چاہی ودائیں دلاش نہ کوئی دفع ہاتھ مار کے آنکھو زہرا دا بجڑا تیرے نصیب ماتم کرو سارے کو میں آج مور تے چاہی ودائیں دلاش نہ کوئی دبے حوصلہ بھائی تھوڑا جا حوصلہ حسین لے آئے میں اپنے مقصد پہ آواں یقیناً علی دیاں دھیاں تھوڑی مہمان ہیں یہ ہو جائیں مجلساں بغیر منظوری تو نہیں ہوندی حسین لے آئے چٹی ڈاڑی آلے میرے محمد دیاں ہنجو تر پہ فرمائن حسین میں 70 پھیرا پائے سیدہ دے توڑے بڑھڑائیں میری چٹی ڈاڑی تینو ناراض نہیں کیتا میں 70 پھیرا پائے حسین دا بچپنا حسین آدھے مینو ہتھاں تے چاہ محمد ہتھاں تے چاہے نانے دی ڈاڑی چم کے آدھے تو 70 وار پھیرا پایا 72 نہ دیواں زینب دویر اچھا سیدہ دہن 4 دھیارے خوشیاں دے اتھوں ٹر ونجنئی پردیسی سیدہ دے جے کو میں آج مور تے چاہی ودائیں دلاش نہ کوئی دبے اللہ واسطے ہن ایک بان سنو چا تھوڑا جا حوصلہ جتنے اہل اولاد بیٹھے ہو یا پردے چ میری ماواں بہناں مرشد زادیاں بیٹھی ہیں بچے دی فطرت ہے شادی معصوم بچے دی اہل اولاد ہر بچے دی فطرت شامل ہے آغا صاحب آنکھ نہیں کھل دی پہلے لفظ آندا ہے اماں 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 جس دا وین میں پہ پڑھدا نا یہ 2 طرفہ شہزادی ہے اندے پیکے بھی رہی سن اے مدفن تجھے کرتی آتی نہیں اے لال مجھے قبر بنانی میری شہن ایک وین کیتا ہے حوصلہ حوصلہ کربل کی زمین کھود کے مدفن تجھے کرتی 2 طرفہ شہزادی ہے نا کربل کی زمین کھود کے مدفن تجھے کرتی آتی نہیں اے لال مجھے قبر بنانی میری شہن دا ایک وین خدا سخن فرمائندن جدا جو کرتے تھے آدھا مزار اصغر سے رباب کہتی تھی اتنا نہ دو ملال مجھے خدا کے واسطے مقتل میں مجھ کو رہنے دو کہ شب کو چاؤں کے ڈھونڈے گا میرا لال مجھے
تیاری کر رہا ہوں میں تو وین پڑھن لگا. اچھا ہن ماں مجبور ہو گئی سائیں, ہن ماں مجبور ہو میرے بھائیو او میرے جوان بھائیو, ہن ماں دی مامتا مجبور ہے, قبر تے بہ گئی ٹر دی وجات ایک وین کی ترس. قبر اصغر پہ کہا ماں نے اے لحد ہم تو چلتے ہیں. یار تھکو نہیں, جڑے لوگ ادب نال پیار کر دے ہو, میں تاکہ میں بے ادب پڑھن دا عادی نہیں. قبر اصغر پہ کہا ماں نے اے لحد ہم تو چلتے ہیں, تم بھی میری طرح بہلانا شب کو اصغر بڑے مچلتے. قبلہ شام غریباں دی رات ہر ماں پتر دا وین کیتے رباب چپ. قافلہ ٹر پیا ہے رباب بیٹھی رہیے, سجاد واپس آ کے آدھے اماں شام ونجنے. جنہیں اٹھ کے ماتم کرنے میں دعوت پہ دینا. بی بی آدھی ٹرو میرا سجاد, میری سینڈ دی کیڑی حالت سکھر آلے بی بی رباب کدی میں ہاتھ مر کدی جھولی دراز کریں. سید آدھی اماں کیا پئی کرینی ہے دس تا صحیح. بی بی آدھی ہے میری اکھاں دا نور مک گیا ہے, مینوں دس میرے پتر دی قبر کیڑے پاس. سید سجادہ دے سامنے اصغر دی قبر, ہن ماں دا وین. سید آدھی اماں ہاتھ کیوں مرینی ہے, جھولی دراز کیوں کی. خاتون دنوں مقتل دے پاس منہ کر کے آدھی کیڑی گل اندھیرا ہی اندھیرا ہے, نظر کچھ بھی نہیں آتا. اندھیرا ہی اندھیرا ہے, نظر کچھ بھی نہیں آتا. کہاں جاؤں کہاں ڈھونڈوں, کہاں جاؤں کہاں ڈھونڈوں, یہ دل تسکین نہیں پاتا. چلے آؤ علی اصغر میری آغوش خالی ہے. اندھیرا ہی اندھیرا ہے, نظر اللہ واسطے میرے البے نہیں آتا. کہاں جاؤں کہاں ڈھونڈوں, اندھیرا ہی اندھیرا. ماتم کرو سارے.